اللهم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ طاہرین فی هذه ساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا دلیلا وانحتا تسکنہ ورزقات وتمتع فیہا طویلا یا رب محمد وآل محمد 14 دا خالق ذکر پاک اپنی بارگاہی منظور تے مقبول فرما تمام مومنین دا اس پاک ذکر چل کے آیا ذاکرین دی پڑھائی میں حقیر دی ڈپٹی 12واں لال ولایت دا اپنے دربار اس قبول فرما جو مومن بیمارن محمد و آل محمد دیاں تکلیفاں دا واسطہ مالک انہوں نے شفا کلی عطا فرما جڑیاں جولیاں سکھدیاں میرا کریم مالک جڑیاں میرے ذمہ دعائی ہیں اور سین دی جڑی جولی دا واسطہ جن دے پوتر دیاں قبراں ڈھیر بڑیاں سمن کہنا دیتا میرا کریم اللہ وہ جولیاں آباد تے شاد فرما مالک اللہ 12.5 وارث دے ظہور تاجیل فرما 12واں بادشاہ آوے سید وسن سید سردارن جے سردار وسن تا نال ریتی وسدی سونی لگی 12واں بادشاہ آوے 40 دروازہ کھلے نکھڑی بہن بیراد پلو بدھے مسومہ سین شہزادہ علی اصغر دا جھولا جھولاوے سانو اس قابل بنا جو اسیں سائن دی زیارت کر لویں تمام دعائیں دی قبولیت واسطے بواز بلند صلوات اے بڑی مہربانی ہے بڑی شفقت ہے باوے منتظر شاہ جو عرض کیتا ہی تو انہوں مہربانی کیتی ہے جو آگئے ذکر پاک تے محمل برآمد کرائی سے ہر ذاکر ممبر تے کھلو کیا جو سارے ہاں ڈھیر پڑھیا تے میں تھوڑا پڑھنا تے پڑھدا وہی ڈھیر ہے کہ میری غلط گل ہے افضل میرا جی ہاں غلط ہی ہے نا بے چین دلانو چین دیندہ سنے مڑ ہر کوئی مول لائی رکھے میں تو لینا نہیں بے چین دلانو چین دیندہ نبی نہ آوے تو نین دیندہ بطول زادہ جے راضی ہوئے تا بخش پتران دی لین دیندہ اچھا عرض ہے بابا جی تو آٹے ذمہ دا محمل ہے لیکن ایک کوئی ایسا رب دے طرف ہوئے نظام ہے اتھے 28 آج 2 جنازن سیدان لگار حق تا بندہ جے نانے دی شہادتی ذاکر پڑھے بابا جی لیکن سارے انہیں بلے مار کے لگ دے گتی ہے میرا کسی تے اعتراض نہیں لیکن اسا نہیں دسنا تو انہوں کہیں دسنا پڑھنی چاہیے اون دیاں شانہ کون سناوے کون سناوے پڑھنا ہی نبیان دے سلطان شانہ کون سناوے کال تو سوزین کھلون دے چپتا ہی سرے کال تو سناوے کون سناوے اون دیاں شانہ کون شانہ نبیان دے سلطان دیا باجی کون سناوے کون سناوے اون دیاں شانہ کون سناوے کون سناوے میری جرات نہیں میری اوقات نہیں میری بسات نہیں میں نبیان دے سلطان دی شان بیان کرا جی خصوصی دعا میری جرات نہیں میری اوقات نہیں میری بسات نہیں جو میں نبیان دے سلطان دی بلندی دساں لیکن میں تیوں کو جاکھا جانا او کی دساں میں کتنا
کوئی طبیعت لگی نا مہربانی جناب مہربانی سبحان اللہ بابا جی دسنا چاہنا نبیوں دا سلطان ولیل دیاں زلفاں لا میٹھا مدنی انہاں دا حسن کتنا لیکن میری مجال ہے میری کوئی اوقات نہیں میں تیوں کو جاکھنا چاہنا او زلف کھلیتا پہنے اندھیرے زلف کھلیتا پہنے اندھیرے جے ہستا دن چڑھ جاوے اوندے اچھالا آخری شعر بہو مصطفیٰ شاہ جی خالق دی آواز آئی جی جبریل جی رب جلیل ونجے نا میرے مٹھے نو آکے کری میں نو عرشاں دے آکے ملے تو صحیح عرشاں دے آکے ملے تو صحیح جبریل آکے نبیوں دے سلطان نو پیغام دیتا خالق پیا دائی دیو میں بڑا سکھدا ودا میں بڑا موجیا ہویا میں نو آکے عرشاں تے مل پاک رسول دی آواز آئی جبریل اللہ کو نوے تا پوچھ جو جتی پائی آواں یا لائی آواں نلین مبارک پائی آواں یا لائی آواں جبریل جا کے اللہ کو پوچھیا جیڑی گل اللہ جبریل نو کی تی شعر پڑھنا چاہنا خالق دی آواز ہے جبریل وانی میرے مٹھے میرے مدنی میرے واللیل دے ظلفان لے سوڑے نبی نو آگ او یا عرش مولا یوندا گھر ہے عرش مولا یوندا گھر ہے بے شک جتیاں پاکے آوے سارے دے پروگرام سارے دے دیکھ لو بابا جی یہ تواڈیاں دعائیں یا علی یا علی خالق دی آواز ہے یا جبریل وانی میرے مٹھے میرے مدنی میرے سونے نو آکھ او یا عرش مولا یوندا گھر ہے عرش مولا یوندا گھر ہے بے شک جتیاں پاکے آوے اوندے اچھالا استاد آکھے 2 منٹ دا ذاکر ہوئے 2 گھنٹے وہ ذاکر ذاکر ہی نہیں جڑا وقت آج 28 سفر ہے سیدہ نگار 2 جنازے نے ایک نبیوں دے سلطان دا ایک اس امام دا جے کو نفیسہ دے جدہ وسدی آئی نوکر دا زباد پائی بلو جدہ وسدی آئی جبریل طرز بار گیا آئی ہنوان اللہ اجڑن دے جگڑن براد کفن کوئی نہیں آئی بھیڑ چادر بھلو آج 28 آئی سیدہ صاف بچھائی نانری نالے دادری آئی واسطہ زندگی
جویں تھی تڑی دے نال گزاری آلیا نال گزارا با مصطفیٰ یا جی پاک سیدہ پاک نبی دی حکت سچی دی جولی نبیاں دے سلطان دا سار نبیاں دے سلطان دی آوازاں دی دھیے ڈسا فضا دی میری کتھے فضا کو صدایا کنا دے سلطان نبی جدا کولا یہ لے کے آدھا ہے مانگائی فضا دی کے مگ دیئے سین فضا دی آوازاں دی جن دینا ہے تو میری زندگی ودا وانڈا نام آیا دا زندگی نے کیا کرے سے قدمات ہاتھ لا گیا دیا ای واسطے زندگی منگ دیا مولا تے ایک دی دیا انتظار جی میں تھی تڑی تنال گزاری انہیں آلیا نا گزارا نہ کرا نبیوں دے سلطان دے آوازاں دے فضا دسا باو جی آخری میں پڑھتا پوری شہادت نہیں وقت نہیں جو تینوں نبیوں دے سلطان دی شہادت سنا نبیوں دے سلطان دی آوازاں دے فضا دی نہ تو امام دی دیئے نہ تو نبی دی دیئے تینوں کی میں پتہ جو میری دیئے دے مڑیاں پتروں کا دو کے شام ونجنا رنی ہے باش دی ملکہ قدمہ دے اترا کیا دی ملو آج کتوی رات دو میں بین بھیرا تے بائے حال بندے دن سارے پوچھ دیئے آلیا دس وے میرون ہو سکے جیا شاما بلھار نوکران پوچھ دیئے سوے ویرون ہو سکے دیا شاما اوہ جشا فرمایا وہ سے من چادرہ اتھے لوگوں سنا بہن سارے بیا تخت یزید دے سامنے کھاڑ کے